وابتدى بالسخون ميدان عرضه ثم الصلاة والسلام على نبيه خاتم النبيين وآله الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله پاک پیغمبر دا مسلم فرمان ہے جس نے طرف عید لائے حق حضرت نے فرمایا الحق مع علی و علی مع الحق حق علی دن علی علی حق دن علی یدور الحق حیث ما دار حق ادھر رہندا جتے علی بنے ایک شخص دروازہ جناب ام سلمہ دوتے کسی دینی مسئلے دی دریافت واسطے حاضر ہویا بی بی نا احسان دے جو ہر کے حمید نال گل کرے پہلے اس دے ایمان دا امتحان لیا اے بندہ خدا جس وقت لوگوں دے عقل حیران اور پریشان آئے اس وقت تیری عقل کچھ آئی آکھن لگا بی بی اس وقت میری عقل خلف علی علی دے پیچھے پیچھے آئی جدہ علی ویندے آئے میری عقل ادھے ہی آئی بی بی نے فرمایا وہ فکتا جہنم تو رہائی دی توفیق ہوئی ہے میں خود پیغمبر دے کولو سنیا حضرت نے فرمایا الحق مع علی و علی مع الحق حق علی دنال علی حق دنال یدور الحق ہے سبادار حق ادہ ویدا جد علی صاحب سوائے کے مورے کا اس حدیث نو نقل کر کے اس نو تسلیم کرے نے ہویا آج جو اے خلافت دی دلیل نہیں بن سکتی خلافت دی دلیل نہیں بن سکتی ہاں اگر حضرت امیر المومنین اپنی حقانیت دے دعوے دار نہ ہوندے تو وت سجا جو اے حدیث دلیل بن سکتی ہے یا نہیں لیکن بوانگ دوحل حضرت امیر المومنین اپنی خلافت بلا فصل دے دعوے دار آئے اپنی حقانیت دے دعوے دار فرمایا اما واللہ لقد تقمصها فلان
قسم بخدا فلا شخص نے لباس خرافت نو زبردستی پا وَهُوَ يَعْلَمُ أَنَّ مَحَلِّي مِنْهَا مَحَلُّ الْقُطْبِ مِنَ الرَّحَاحِ او جاندہ جو میری نسبت خلافت دینال ہوئی ہے جیڑی چکی دے مرکز نو چکی دینال ہوئی ہے جو میں چکی بغیر اپنے مرکز دے نہیں چل سکتی ایویں خلافت دے حقا بغیر میں علی دے نہیں چل سکتی ينحدر عن السير ولا يرقى الي الدار میرے اطراف دے وچوں علم دے فلڈ نکلدے ہیں ولا يرقى الي الدار اور میریاں بلندیاں تک لوگاں دے ذہن دے تیز پرواز پرندے نہیں پہنچ سکتے وتفقت ارتئی انا سول بید جزا میں فکر کرن لگ پیوس میں سوچن لگ پیوس جو بے یار و مددگار حملہ کر دیں اپنے حقوق دی وصولی دے واسطے او اصبر علی تخیت عمیا یا میں اس اندھی مصیبت تو تصبر کر ونیا یا حرم و فی الکبیر جسے بڑے بڈھے ہو ویندے و یشیب و فی الصغیر چھوٹے جوان ہو ویندے وَيَقْدَحَ مُؤْمِنٌ حَتَّى يَلْقَى رَبَّهُ اور مومن مصیبتاں جھلیندا یہاں تک کہ اپنے رب دی ملاقات کرے فَرَأَيْتُ صَبْرَ عَلَى حَاتَ أَحْجَا میں ڈٹھا جو صبر کر وجنہ ہی زیادہ عقل مندی ہے صبر کر وجنہ ہی زیادہ عقل مندی ہے خانہ جنگی نہ ہوئے جی لوگ پچھلے دین دوتے خانہ جنگی دی وجہ تو واپس نہ ہو وجن صبر کرا پر اے تو صبر علا حاتا آجا ان دو گلد بچو میں صبر کرنو زیادہ عقل مندی سمجھا فصبر تو صبر کیتا لیکن سوکھا نہیں کیتا وفی العین قزن وفی الحلق شجا اکھی دے وچ کٹر آیا حلق دے وچ کوئی شے اٹکی وی آئی ارات و راسی نحبا میں ویکھ رہا اس جو میری میراث نو لٹے جا رہا میری میراث نو لٹے جا رہا اس خاندان دی ہر فرد حقانیت دی دعوے دار آئی ہر فرد حقانیت دی دعوے دار آئی جو اے پیغمبر دی جانشینی ہے ساڈا حق بنتا آیا جی کسی ہور دا حق نہ بنتا حضرت حسن مجتبیٰ جو اپنے گھر دے وچوں نکلے اور بابے دے منبر دی طرف رواں دوان انداز او ہی ہے جڑے نانے دے زمانے چ اختیار کرندا آیا جی کسی صحابی دے سر دا سہارا لے دے کسی دے موڈے دے ہاتھ رکھ دے کسی دی جھولی دے وچ قدم رکھ دے ود رہے منبر دی طرف اور ہر شخص سوچ رہا جو او وقت رہے نہیں تو حسن آ کیوں رہے جی منبر دے قریب پہنچ کے منبر دے بان والدی آباد دامن دے وچو پکڑیا اور چھک کے فرمایا ان ذل عن منبر ابی میرے بابے دے منبر تو لے آ فذهب الى منبر ابی اپنے پیو دے منبر تو توجہ طبقہ دا ایک طبقہ مخلص شیعہ دا انج نہیں جو حضرت امیر دے نال کوئی نہ آیا لیکن ایک گروہ مخلصین دا آ البتہ انہاں دی اتنی تعداد نہ آئی جو حضرت اپنے مخالفین دا مقابلہ کر سکنا صلوات پڑھو نا حضرت آخر لوگ حضرت امیر تو ہٹ کیوں گئے ہاں اس کو ہر بندہ سوچیں دا جو حضرت امیر جی شخصیت تو لوگ ہٹ کے رہ گئے جی سارا معاملہ تا آیا مہاجرین دے ہاتھ وچ سارا معاملہ مہاجرین دے ہاتھ وچ آیا اور انہاں خلافت بھی
کرامت پیغمبر دی نسبت نال حاصل کیتی آئی، اور مہاجرین دا کوئی قبیلہ ایسا نہ جڑا حضرت امیر المومنین دے ہاتھ چو گزان زدہ نہ ہویا، کوئی قبیلہ ایسا نہیں. بنی عبد الدار دے سات عالم بردار او حد وچ حضرت امیر دے ہاتھوں تحتے ہو گئے، وڈا قبیلہ آیا. اور ایک علی بردار آیا کعبے دا، بنی عبد الدار کعبے دے گلید بردار آئے، بہت بڑا قبیلہ. او حد وے یکے بعد دیگرے جو اس دے علم بردار مقابلے دا واسطے نکل دے رہے، حضرت امیر دے حد ہوتے ہتے گھوندے رہے. ہن بنی عبد الدار حضرت امیر المومنین دی حاکمیت نو تسلیم کریں دے آئے، ہرگز نہیں. سمجھا رہی ہے گل؟ بنی امیہ دے سرکردہ حضرت امیر دے ہتھوں مارے گئے، اور او بغض انہاں نے دلان دے وچ ہمیشہ رہ گیا. عتبہ بن ربیعہ معاویہ دا نانا بدر وچ حضرت امیر دے ہتھوں مارے گیا. اس دا وڈا بھرا شیبہ بن ربیعہ حضرت امیر دے ہتھوں مارے گیا. معاویہ دا ماما ولید بن عتبہ حضرت امیر دے ہتھوں مارے گیا. حنزلہ بن ابی سفیان معاویہ دا بھرا حضرت امیر دا ہتھ مارے گیا. کتنے سر کردہ بندے آئے بنی امیہ دے جڑے حضرت امیر دا ہتھ تحتے ہو گئے. بنی امیہ حضرت امیر دا ساتھ کدے دے دیا؟ اور بھی کوئی قبیلہ ایسا نہ جس دا کوئی فرق حضرت امیر دا ہتھ کسی جنگ قتل دا ہویا ہویا، وہ حضرت امیر دا ساتھ کیویں دے دے آئے. سمجھ آ گئی ہے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. حضرت نا بنی امیہ دے بختونین دا ذکر بھی بڑے عجیب انداز دنال کریں دے آئے. صفین دے جس وقت گھمسان دی جنگ شروع ہوئی ہے، حضرت امیر نے للکاریا معاویہ نے اور فرمایا یا معاویہ تخرج الیہ، اے معاویہ میرے مقابلے دے وچ نکلا. وعف الفریقین من القتال، فریقین نو جنگ تو معاف کر دے. لیعلم اینا المرین علی قلبه، تاکہ پتہ لگے کہ دل دو تزنگ ہے. والمغطى علی بصرے، کہ اکھ دو تپردہ. انا ابو الحسن، میں ابو الحسن قاتل و جدے کا و خالے کا و اخی کا، میں تیرے نانے تیرے بھرا اور تیرے مامے دا قاتلا. شد خان یوم بدرین، بدر دے دن میں انہاں خشک لکڑی دی طرح توڑیا. پھل نہ بنی دالے کا سیف و معی، او تلوار ہن بھی میرے کول ہے. و بزالے کا القلب القا عدوی، او دل ہن بھی میرے پہلو دے وچ بھڑکدا. مست ابدل تو دین انور سادست نبیا، نہ میں دین تبدیل کیتا نہ میں نواں نبی بنایا. میں اسی راہ تے موجود ہاں جس تے تسی مجبور ہو کے تے ٹرے آیو، تے جس وقت اختیار ہویا ہٹ گئے. لوگاں دے تے دلاں دے وچ نفاق بھرا ہوا ہے. ابو سفیان زندگی دے آخری حصے دے وچ ہو گیا ہے اندھا. اس وقت آپریشن وغیرہ تو ہوندے کوئی نہ ہے جی، اندھا ہو گیا ہے. بیٹھا ہے مسجد الحرام وچ، ادھا وعدہ بندے بیٹھے ہو. بندہ وہ دنیاوی لحاظ نال تو سردار آیا. مؤذن نے جس وقت آزان شروع کی تھی اور وہ شہادت رسالت دوتا آیا، اور اس میں آخیا شاہد ان محمد رسول اللہ، یہ پھڑکیا. کول بیٹھے ہو کولو پوچھو آپ بیٹھے ہیں یا کوئی اور بھی بیٹھا، یعنی ہکی مذہب نے بیٹھے ہیں یا کوئی اور بھی بیٹھا. اس آخر نہیں آپ ہی بیٹھے، آپ ہی بیٹھے. آخر لگا ڈٹھنے اپنا نام کیویں وسط آزان اج رکھیا. حضرت امیر بیٹھے آئے جی، پتہ کوئی نہ اس آخر والا آخ چکا ہے جو آپ بیٹھے آ. حضرت امیر فرماؤ لگے خدا تیری اکھی نو آتش جہنم دے نال گرم کرے. پیغمبر نے اپنا اسم مبارک اپنی مرضی دے نال وسط آزان اج نہیں رکھیا، حکم خدا دے نال.
اور جواب تو بندا کوئی نوس آکھن لگا خدا آتش جہنم دے نال اکھی اس دی گرم کرے جس میں نے آکھیا جو اور کوئی نہیں بیٹھا. اچھا چلو ایجے ہی صحیح, تیری اکھی گرم ہون یا اس دی ہون دوے او ایک ہی ہے. عرض کرے دا جو حضرت امیر اپنی حقانیت دے دعوے دار آئے, حضرت خلافت بلا فصل دے دعوے دار آئے, اور کثیر تعداد نے سوائے گینوے دو چار بندے دے سارے نے حضرت امیر المومنین دی بطور خلافت بیعت کیتی آئی ہے. جی انہوں دے وچوں حضرت طلحہ بھی آئے, حضرت زبیر بھی آئے, انہوں نے بھی حضرت امیر دی بیعت اگرچہ چوتھا خلیفہ سمجھ کے لیکن بیعت کر لئی آئی, لیکن انہاں دا کردار ثابت کر گیا جو حق پہلے بھی علی دا آیا تو ہن بھی حق علی دا, ہن بھی حق علی دا. ذہن وچ دل وچ ایک فتنہ آیا اس نو برپا کریے, علی نو علی دے مقام دو تو ہٹائیے, بیعت اگرچہ کر چکے آئے حضرت امیر دے کولو پوچھ دے اجازت فرمیندے او عمرہ کر آوی ہے, مولا فرمیندے ما تریدان العمرہ ولکن تریدان الغدرہ, تسی عمرے تے نو پہ بیندے تسی غدرے تے پہ بیندے. من تے غدرے ہی گیا جی, اتھے پہنچ کے حضرت امیر دے خلاف آواز بلند کرنی شروع کر دیتی انہیں, حضرت عثمان مظلوم ہو کے مارے گئے, علی حضرت عثمان دے قتل دے وچ ملوث, حضرت عثمان دے قتل دا بدلہ لینا چاہیے, خوب بھڑکایا. جناب ام المومنین بھی عمرہ کر کے تو واپس آ رہے ہیں, راہ دو تے ایک بندہ ملیا, اس کو پوچھا جو مدینے دے کے حالات ہیں, اس نے دس ہے جو حضرت عثمان قتل ہو گئے, ود کے ہویا, پھر کے ہویا. آخر لگا جو علی دی بیعت لوگا کر لئی ہے. اچھا پھر تو بی بی باویلا شروع کر دیتا, سمجھا رہی ہے گل, واپس ہو گئے, پھر مکے دے وچ آ گئے, حتیم وچ پردہ لگوا کے اتنی بڑکیلی تقریر کی تھی جو سارے مکے والے انہاں دے نال رل گئے. جناب ام سلمہ بھی مکے دے وچ موجود ہے, بی بی انہاں بھی نال رلاون واسطے تشریف لے گئے. جی جناب ام سلمہ نے اعلان مسالہ تے کی تھی کہ میں تشریف لے آیا ہوں, اگے تے کدی نہ آیا ہو تو اج کے میں آ بڑے آؤ. ہاں آخر لگے جی عثمان قتل مظلوم, حضرت عثمان مظلوم ہو کے تو مارے گئے. جناب ام سلمہ نے فرمایا وا ویلا, میں تو تیرے کولو فتنے دی بو پہ آدھی ہے, میں تو تیرے کولو فتنے دی بو پہ آدھی ہے. نہیں حضرت عثمان مظلوم ہو کے مارے گئے اور میں انہاں دے قتل دا بدلہ لین واسطے تیار ہاں, تسی بھی تشریف لے آؤ. دور آلو جا تسی بھی تشریف لے آؤ. جناب ام سلمہ نے فرمایا میں جنت دے دروازے تے کھڑی ہوا, دربان جنت دے بھج کا آوے جو پاک پیغمبر حضیرت القدس سے جو بلا رہے ہیں, اور میں پیغمبر تو بعد سارا جنگلت دی خاک چھان چھان کے گئی ہوا, میں نے اس جنت جویندے حیاء اسی سن پیغمبر گھر بان دو حکم دے گئے باہر نکلن اندر میں. بڑی سونی جی گل جناب ام سلمہ نے حضرت امیر دے نال کی تھی, یا علی اگر میں شریعت اجازت دین دی نا تو میں تو ہڈے نال آ گئی, اگر میں نے شریعت اجازت دینی تو میں تہاڈے نال آوی ہاں, تے جے میں آنکھ بھی صحیح جو میں تہاڈے نال آنی ہاں تے تسا من لے کوئی نہیں وجنا, تسا من لے کوئی نہیں وجنا.
بہت بڑا ایک لشکر جرار تیار ہو گیا. مکے والے جڑے نو بھی سارے دے سارے حضرت طلحہ زبیر آد بالخصوص سلوات پڑھ رہا ہوں. جناب ام المومنین دی دعوت سارے دے سارے اکٹھے ہو گئے ہوں روانہ ہو گئے. لوگ بڑیاں بڑیاں مدد کرن لگ پے جنگ دے واسطے. ایک بندہ تے 100 اٹھ دیتا 100 اٹھ اے بڑی کر و فر دے نال ٹر پے جو ہوں علی تے ساڈا مقابلہ کر نہیں سکتے. ادھر تو ایک امبو ہے لشکر دا امبو ہے کثیر ہے ساڈا مقابلہ علی تے نہیں کر سکتے. حضرت امیر علیہ السلام سلام بھی انہاں دے تعاقب دے وچ روانہ ہو پئے مدینے چ. لیکن بندے حضرت دے نال تھوڑے جے بندے حضرت دے نال تھوڑے جے پریشان ہیں. عرض کرے نے مولا کہ بڑی کثرت ہے تے اسی تھوڑے جے بندے ہاں اے کی بن سی کی ہو سی. حضرت امیر فرمایا گھبراؤ نہیں 16,000 دا لشکر کوفے دے وچ آ کے تو تہاڈے ملن والا جی. 16,000 دا لشکر کوفے دے وچ آ گیا نہ ایک بندہ زیادہ تے نہ ایک بندہ گھٹ ہے. تبری والا لکھدا جو اے علی دیا کرامتاں دے وچوں ایک کرامت آئی جو جڑی خبر دتی او ٹھیک ثابت ہوئی. رات ہوتے ہیں چنگے جے اٹھا لا مل گیا اس کو پوچھو نہ جو اٹھ ویچ نہیں اس آ کے ہاں کتنے دے دے سی 1,000 دے رہا تین آخیا اٹھ بھی 1,000 درم دے ہوندے جو تو 1,000 درم پہ منگدا جب کہ لینا سا تیری ماں واسطے. وہ آخر لگے میری ماں تو گھر بیٹھی ہے میری ماں گھر بیٹھی ہے. انہاں آخیا سا اس ماں واسطے لینا جیڑی ہر کئی دی ماں ہے. اس آخیا میں مفت دینا جی. انہاں آخیا نہیں 400 درم لے لے تے نال تے ایک اٹھ بھی دے دیا تے بس وے دے رستے نو اور رستے دیاں آبادیاں نو جاندا آکھن لگا ہاں جاندا بس ساڈا نال آندا. آکھن لگا میرا بس اس تو وڈی شرف دی گل ہور کی ہے اے جو میں ام المومنین دی معیت دے وچ تہاڈے نال آواں. نال ٹر پیا سمجھ آ گئی. ایک مقام دے اُتے پہنچے اس آبادی دے کتے لشکر نو بھوکن لگ پئے. اس دے کولو پوچھو نے اٹھانے کول اے کیڑی جگہ اس آ کے ہوب ہے ہوب ہے. بی بی تے پریشان ہو گئی بی بی پریشان ہو گئی. اپنے اٹھ دے پٹ دے مارا چابک بجایا پیچھا تے لشکر نو بھی حکم دتا جو واپس ہوو. اسی ساریاں پیغمبر دی خدمت وچ بیٹھیاں سے تے بیک پاک پیغمبر نے فرمایا آیا جو تہاڈے وچوں ہک نو ہواب دے کتے بھوکسن تے او باطل دو توس. اتفاق کے شیعہ ہو سن اس ایج بھی کوئی اختلاف سمجھا گئی ہے. میں ادنانا جو اگر اے ہواب نا تا ہواب آ کے تا جے اے بی بی نائی تا خبر جے پیغمبر دی آئی ہور بی بی آئی کے سمجھا رہی ہے گل دی. اگر اے مقام ہواب نہیں تا مقام ہواب اے کیڑا جے اے بی بی نہیں تا دوی بی بی ہور اے کیڑا سمجھا رہی ہے گل. لشکر نو پیچھے بجا رکھا ہوں پیارا بنیا عبداللہ بن زبیر باج گیا کو پہنچ گیا. بی بی عبداللہ بن زبیر دی گل تے رد کریں دے نہ جو آکھیا وہ پورا کریں دے آئے. اس واسطے جو اے پتریلا آیا اس بی بی دی جھولی دے وچ پلے آیا بہن دے کولوں منگ کے تے لے آؤ سمجھا کی ہے جو میری اولاد کوئی نہیں اے میں دے دے پتر سمجھائیے جی. عبداللہ بن زبیر بڑے آیا نا جناب ام المومنین سمجھا کی اسماء بنت ابی بکر دا پتر آیا لے لیا. اس نو تو او رنگ چڑھیا جیڑا اس جھولی دا آ
اور صورت حال یہ آئی جو بی بی کبھی عبداللہ بن زبیر دی گل رد نہ کیتا. گل سمجھا رہی ہے؟ حضرت عبداللہ بن عمر دے کولو کہیں پوچھا آیا بی بی نو تو نہ روکے جو ہوتے نہ بنجو. عبداللہ بن عمر آکھن لگے بی بی سوائے ایک بندے دے کہیں ہور دی تے گل مندی نہ آئی. سوائے ایک بندے دے کئی ہور بندے دی گل منتی نہ آئی. وہ آیا عبداللہ بن زبیر آئے پہنچ گیا تے منت کی تھی. شروعات پڑھنا کرو مت ذریعے امت دی اصلاح ہوندی ہو واپس ہو اے مقام ہوا بنے نہیں سمجھا کہ یہ ہور بندے بھی نہ رلا لے ہاں تو کوڑیاں کسبا ہونا دے کولو بھی جوا لی ہیں جو اے مقام ہوا اب نہیں. گل سمجھا رہی ہے؟ لشکر ہوں روا دوا ہے وہ جڑا بندہ اٹھا لایا دسن والا جو اے مقام ہوا ہے اس نو تے پہ گئے خوب کٹے ہو تو دس ہے کیوں ہے جو اے مقام ہے. وہ تو روندا پٹا واپس ہو پیا حضرت امیر المومنین نو آ کرا دو تے ملے ملیا تے حالات دس جو میں دس بیٹھا جو اے مقام ہے ہو ہے اتھے بچ گیا فتنہ تے میں تو جتنا مار سکدیا ہے مارے نے تے میں تے جان بچا کے تے بعد واپس آ گیا. پہنچ گئے جی بس رہے بڑی غارت گریاں کیتیاں حضرت امیر علیہ السلام سلام دے بعد شیعہ نو قتل کیتا اور حضرت امیر دی طرف گورنر جناب عثمان ابن حنیف دی داڑی دے وال بھی چھک لے اور بڑی مظلومانہ کیفیت دے جناب عثمان ابن حنیف واپس روانہ ہوئے. رستے تے حضرت امیر نو آ کے ملے حضرت امیر فرمایا میں انج تے نہ بھیجیا جے میں نے واپس کیتا نہیں. جی اکچی شکل ہی بجا دیتی داڑی دے وچ کوئی ایک وال بھی نہ رہ چھوڑ. دکھ حضرت امیر نو عثمان ابن حنیف دا بڑا قتل تے نہ کیتے ہونا جو حضرت عثمان ابن حنیف دا قتل کوئی سوکھا کام نہ. اس واسطے جو اے انصار دا سردار آیا انصار دا سردار آیا لذا انہاں دے قتل تو بعد مدینے دے وچ داخل ہونا انہاں لوکاں دا واسطے آسان کام نہ. حضرت امیر بھی پہنچ گئے جی اگے بڑی کثرت ہے. حضرت امیر علیہ الصلوۃ والسلام کوشش شروع کیتیاں جو اے لوگ بغاوت تو باز آمد نمائندے بھیجنے شروع کیتے لیکن انہاں اپنی کثرت تو تناز ہے غرور ہے ہاں جو ہوں اسی باز آ بجیے تو وت اڈی گئے بچے و ساڈے نال کے ہو سی کچھ نہیں اثر پہ ہوتا سمجھ آ گئی ہے کوئی اثر نہیں پہ ہوتا. حضرت امیر علیہ الصلوۃ والسلام نے اپنے لشکر نو فرمایا جو کون ہے تواڈے وچوں جڑا اے قرآن انہاں دے سامنے لے ونجے تے قرآن دا انہاں دے واسطہ جو رک ونجو جی لیکن اے خبر دے رہا جو اس دے ہتھ بھی کٹے ویسن تے قتل بھی ہو ویسی. جی انصار دا ایک بندہ قرآن لے کے قبول ہے مولا میں قتل ہونا شہید ہونا قبول ہے. قرآن لے کے گیا قرآن دا واسطہ دیتا انہیں ایک ہاتھ کٹ چھوڑیا اس قرآن دوے ہاتھ لیا تو وہ کٹ چھوڑیا قرآن دے ورق جڑے لو زمین دو تے پھیل گئے. جی آخر قتل کر سٹیا حضرت امیر فرمایا ہن انہاں دے نال جنگ حلال. یعنی قرآن دا واسطہ بھی نہیں پہ بنتے جی میری تبھی ہاتھ دو تبھی عمل نہیں بگڑے. ہوں سفا لگی ہے ایک پریشانی بن گئی جمل والے دے لشکر کسی بندہ زبیر نو آخیا زبیر عمار ابن یاسر تے علی دے نال کھڑے
جنہ دے بارے پیغمبر فرما گئے ہیں جو تقتل کل فیت الباغیہ تیرا قاتل ایک باغی گروہ سی. یہ پریشانی ہو گئی تو میرا آخر لگا نہیں یہ کہ وہ ہو سکتا آج جو عمار ابن یاسر علی دن علاوہ یہ کسی بندے نے بھیجس جو وائن جائز علی علی دے لشکر دیا صفہ دا کسی پاس ہے عمار ابن یاسر کھڑے اس نے آ کے اطلاع دیتی جو ہاں عمار ابن یاسر دا علی دیا صفہ دے بچ کھڑے آخر لگا او ہو اے کدا آوڑیا لگ فروٹو سے ایک پریشانی آئی ایک تو یہ پریشانی آ گئی. پھر حضرت امیر نے جس وقت دیکھا جو اے نہیں رکتے حضرت نے زبیر نو بلا بھیجا زبیر نو حضرت نے بلا بھیجا آ میری گھر سن زبیر آوڑ سمجھا کی زبیر نو پتا جو علی مکرو غدر دنال قتل کرن والے دے بچو نہیں سمجھا کی وہاں ایک رشتہ بھی ہے سمجھائیے آ زبیر حضرت امیر المومنین دی پھوپھی دا پتر ہے جناب صفیہ بنت عبد المطلب دا جاندا جو علی قتل تے نہیں کرے تے جی پیچھے تے کوئی حال چال مچ گئی خیر ہو انشاءاللہ آ علی بلایا زبیر نو انشاءاللہ واپس خیریت دے نال آوے آ جناب ام المومنین دا اپنی بہن دے رنڈے پہ دے چار پانچ بہن بھی کر چھوڑی کہیا کہ نہیں ام المومنین علی مکرو غدر دے نال قدر کرن والے جو نہیں کوئی گل کرنی اس میں تے سن کے تے ہن آ اچھا جی کیوں بلایا گیا حضرت امیر فرمایا تیری تے میری ملاقات مدینے دے فلاں محلے دے وچ گلی دے وچ ہو گئی ہے تو میری طرف ویکھ کے تے مسکرایا تے پاک پیغمبر نے تے فرمایا ہے جو ایک دن آ سی جو تو علی دے مقابلے دے وچ کھڑا ہو سی تو ظالم ہو سی تے علی مظلوم ہو سی تو نا حق ہو سی تے علی حق ہو سی آکھن لگا گل یاد آ گئی گل یاد آ گئی بس ہن کے کرے سی میں تہاڈے مقابلے دے وچ کوئی نہ سی واپس گیا تھا کہ پتر کوڑے بیٹھا عبداللہ اس آکھے بابا کدے گیا علی بلایا تے علی کے یاد ہے یہ گل بھول گئی آئی وہ علی یا یاد دیوائی عبداللہ کہنے لگا بھولیے بھی یہ گل آج یہ یاد آنی ہے چاہی دیا پر یہ حاشر دیا تلوارا لبیاں تے بہادرہ دے ہتھا دے وچر بھولیے بھی یہ گل آج یاد نہ آوات تے قدر یاد زبیرہ کہنے لگا تو میں مزدل سمجھدا حضرت امیر دیا فوجیاں تو حملہ کر دیتے سے حضرت امیر نے اپنی افواج نو فرمایا خبردار جو کوئی زبیر دے نیڑے وچ ہے اے آپے نہیں آیا اس نو بھیجا گیا ا اتے بعد منتشر ہو ونجو جس پاس پتیس گھوڑا بجا تھا واپس آیا تے تلوار یا نیزہ پتر دے سامنے بگایا اور آکھن لگا بس دل ایں کرے نے یعنی جے میں کیتا پھر میدان جنگ چھوڑ گیا او بصرے تو اگا وان کے تے ابن جرموز دے کول سا کڈیوس ہاشیا سنی لکھ دے ہاں جو قاتل زبیر دا ابن جرموز ہے ابن جرموز کول پہنچ ہن زبیر دے بہادر ایک سہرائی بندے ابن جرموز کول تے نہیں مریندا یہ اس نے بہانے بناونے شروع کیتے جو کسی ذریعے سامان جنگ لائے جی آکھن لگا اے گھوڑا مدینہ نہیں پہنچایا علی دیا فوجیاں تعاقب کر کے پکڑ لے سنی اے میری ڈاچی لے اے بڑی تیز رفتار ہے تے پہنچ مدینے آ جٹ سا گاڑے ٹھڈا ہو سامان جنگ لا سامان جنگ لا بیٹھا جس وقت لا رہا تو اس وقت ابن جرموز آکھے جو میں کچھ گلہ پوچھنی آن ہاں پوچھے کے گلان آکھن کا پہلی گل تو یہ ہے جو علی دی بیعت کر کے تروڑیوں نے کیوں دوئی گل ہے جو اپنی نو بہا آیا ہو گھر تے رسول دی نو باہر کٹ کے لے آیا ہو کیوں تیسری گل یہ ہے جو جنگ دی بٹھی گرم کر کے میدان جنگ چھوڑے کیوں ہے تے چوتھی گل یہ ہے جو رستے دو تے پتر دے پیچھے نمازاں کیوں پڑھدا رہا آپ جماعت کیوں نہ ہو کراندا نعرہ تکبیر
چھوڑ جی. ہوں حضرت امیر المومنین نے اپنے بہادر پتر محمد حنفیہ نو حملہ کرن دا حکم دیتا. فوجی دستہ نال دیتا حملہ کر. کھڑے ہیں جناب محمد حنفیہ, حضرت امیر نو گل ناگوار گزر رہی ہے جو انتظار کے کر رہا. حضرت چوان کے تو محمد موڈے تے ہاتھ رکھیا, فرمایا محمد انتظار کے کر رہا, میں جو آکھیا حملہ کر دے. عرض کریں دا بابا کو ویکھو تے صحیح تیرن دی بارش ہو رہی ہے, ذرا اے بارش تے تھوڑی جی سب وجہ ہے. حضرت امیر فرماندے کدی ماں بنی ہاشم جو ہوئی آ تے تیرن دی بارش دی انتظار نہ کر. ہوں حضرت امیر اس فوجی دستے نو فرماندے جو ہوں آ, یہ پتر نو بھی فرماندے جو آ میرے پیچھے پیچھے لگے آؤ. حضرت امیر دشمن دیا فوجوں دے وچ گھس گئے, تہلکا مچا دیتا. عمار ابن یاسر آدین جس وقت واپس آئے اس وقت حضرت امیر دے سینے جو آوازاں آ رہی ہیں, اتنا زبردست حملہ جو حضرت امیر دے سینے جو آوازاں آ رہی ہیں جی. مالک اشتر اور حضرت عمار ابن یاسر ہاتھ جڑے دے, مولا تسی امن دی جگہ دو تبو اسی کافی ہیں, اسی کافی ہاں تسی امن دے مقام دوتے بابا. ابن جرموز نے زبیر نو قتل کر سکتیا. خوشی خوشی حضرت امیر دی خدمت دے وچ آیا, بھئی کوئی انعام مل کو سی. جس وقت خبر دیتی قتل زبیر دی, حضرت امیر نے زبیر دے قتل دوتے افسوس فرمایا, اس واسطے جو اے ناجائز قتل ہویا آیا. حضرت امیر دے ہدایات جو آیا جو جڑا شخص میدان جنگ چھوڑ ونجے راہ فرار اختیار کر ونجے اس کا تعاقب بھی نہ کرو, جڑا زخمی ہوئے اس دے اسباب قتل بھی پورے نہ کرو, زخمی نو بس زخمی رہن دیو. حضرت افسوس فرمایا قتل زبیر دوتا ہے, لیکن نانے بھی فرمایا جو حق دوتا او بھی کوئی نہ آیا, جو حق نو بھی چھوڑ گیا تھا باطل بھی چھوڑ گیا. اس وقت حضرت نے فرمایا القاتل والمقتول کلاہما فی النار, قاتل بھی جہنمی ہے تو مقتول بھی جہنمی جی, دو جہنمی قاتل بھی اور مقتول بھی. ہن گبسان دی جنگ شروع ہوئی ہوئی ہے جی, ڈٹھا نا جس وقت جو شکست دے آسار. ہن بی بی نو لے آ کے نانا آڑنا لے آ کے لشکر دے درمیان اٹھ دو تے کھڑا کر دیتا, پتا بی بی دی وجہ تو جذبے دے نال لوگ لڑن. ہن واقعہ بنو زبا اور ایک ہور قبیلہ انہاں اٹھ نو بی بی دے اٹھ نو گھیرا ویا, ارد گرد نعرے مار رہے جی اور اے شیر پڑ رہے, اے بی بی ساڈی لکھ جان تیرے تے قربان, جب تک ساڈی جان ہے جان ہے کئی دی طاقت ہے جو تیرے اٹھ دے نیڑا آوے. حضرت امیر دی سپاہ وان کے جڑا شخص بھی بہار پکڑے دا اس دے ہاتھ کٹ سٹے دے, ہاتھ حضرت امیر دے دی سپاہ بھی شیر پڑ دے دا دے ربا کئی چنگی اما جی, لکھا پتر جڑے نو مارے گئے نہیں تے ہن کچھ نہیں ہے پیو دا. سو جائیے گل کمسان دی جنگ مچ گئی. حضرت امیر فرمایا جو یہ جنگ نہیں مکتی جب تک اٹھ نہ ڈھوے, جب تک اٹھ نہ ڈھوے اس وقت تک جنگ نہیں مکتی جی. ایک شخص نے وج کے اٹھ دیا لتا تو ایسی کاری ضرب ماری جو اٹھ رینگ کے ڈٹھا محمل بھی پرا ون پہ. حضرت امیر دی مروت کسی غیر محرم یا عام بندے نو حضرت نے نہیں فرمایا جو وجو محمل نو سنبھال لو, محمد بن ابی بکر نو فرمایا محمد وان محمل نو وان کے سنبھال, فراج محمل نو وان کے سنبھال. محمد آئے محمل دے پردے نو ہٹایا تھوڑا جا, بی بی نے ڈاڈا کوڑی کا کیا میں ام المومنین کون ہے میرے پردے جھت پاؤن والا, جناب محمد بن ابی بکر فرمائے دے میں تیرا ناپسندیدہ بھرا محمد ہاں, میں تیرا ناپسندیدہ بھرا
محمد آ ابن الخصعمیہ خصعمیہ دا پتر ہے او اسماء بنت عبیس خصعمیہ محمد والدہ دا نا ابن الخصعمیہ ہاں خصعمیہ دا پتر الحمدللہ شکر خدا ہے تو تے بچ گیا سمجھ آ گئی ہوں حضرت امیر کوشش فرمائندے جو بی بی لگ وجن شاہ سمجھائیے گل منے دے کوئی نہیں آخر حضرت امیر نے ایک سخت جا فیصلہ کیتا ود بی بی اٹھ کے شاردا ٹوٹ کے ایک رئیس دے بڑے جے محل دے وچ ونج کے ڈیرا لایا حضرت امیر بھی جبل دے معاملات تو اور تدفین تو فارغ ہوئے حضرت بھی بسرے دے وچ داخل ہوئے اپنے ایک فوجی دستے سمیت اس محل دے دروازے تو ایک کنیز کھڑی آئی وہ تو حضرت امیر نو ویکھ کے تو بکن لگ پئی آکھن لگی جی میں ساڈے پتر یتیم کیتے نہیں ان شاء اللہ اپنے پتر بھی یتیم ہو حضرت دی سپاہ نے عرض کیتی مولا سن دے پیا او کے پیا دی ہے مولا فرمایا زنانیاں دیاں گلاں تو تے نہیں پویندا گٹ یہ عورتوں دیاں گلاں تو تے نہیں پویندا اگے ٹرو چلو یہ اگر ٹر رہے محل بڑا بڑا حضرت امیر سیدھے اس کمرے دے وچ تشریف لے گئے جس دے وچ جناب ام المومنین بیٹھے آئے واقعی اندر نہ بجنا واجد حضرت اکل نہیں سکتے آئے یہ اندر حضرت داخل ہوئے جس کمرے دے وچ جناب ام المومنین بیٹھے آئے حضرت نے وہاں کے سلام کیتا ام المومنین نے رد سلام کیتا حضرت امیر پوچھا خیریت ہے نے کوئی تکلیف تے نہیں پہنچی جی نہیں خیر خیریت ہے کوئی تکلیف نہیں پہنچی تسی بھی والا ہو گل سمجھا دی پئی جی تسی بھی خیریت دے نال ہو حضرت امیر نے فرمایا جی ہاں میں بھی خیریت دے نال ہوں میں بھی کوئی تکلیف نہیں پہنچی ہن بہت سارے بندے قید ہو گئے سمجھ آ گئی زبیر گیا مارا طلحہ بھی مارا جی طرح بھی کوشش میں کر دیا میدان جنگ چھوڑن دی مروان مارے ایک زار آلود تیر آج آسان جنگ دی بٹھی دے بے چونک کے ایک اگے نکل گیا تو ہن تو نکلا بہتا لذا اس کا کام بھی کیا ہو گیا تمام ہو گیا وڈے وڈے تے گئے ہن جڑے لوگ قید ہویا ہے انہاں حضرت امیر چھوڑنا ہی آئے جی انہاں دے وچ مروان بھی قید ہو گیا جی مروان تے حسنین دی منت کیتی جو بابے نو آکھو میں چھوڑ دے جی حسنین نے عرض کیتی بابا اس نو چھوڑ دیو چھوڑنا تو حضرت نے سارے نو آیا قتل تے کوئی نہ آیا کرنا جی چھوڑ دیو حضرت فرمایا ہاں اس نو بھی چھوڑ دے دیا ہاں جبل حضرت امیر نے عجیب جہ فرمایا آ جڑا خبر غیب آیا حضرت نے فرمایا ان لہ امرتن کلا قتل قلب انفہ اس بھی اتنی دیر حکومت کرنی ہے جتنی دیر کتا اپنی نک چٹے دا نہیں ہویا جی یزید دے مرن تو بعد اور معاویہ بن یزید دے خلع خلافت کر لین تو بعد مروان نو بھی کچھ مہینے حکومت کرن دا لگ گیا موقع عرض کرن دوست جو او دشمنیاں جڑیاں انہاں قبائل دے دلاں دے وچ دل و دماغ دے وچ آئیاں او تے نکلدی ہی نہیں جی بنی امیہ دی عداوت بنی امیہ دی دشمنی معاملات نو کربلا تک لے گئی معاملات نو کربلا تک لے گئے پھر کربلا دے وچ او کچھ ہویا جس دی مثال دنیا دے وچ نہیں ملتی ہمت دے پہاڑ دین خدا دی خاطر ہمت دے پہاڑ اپنے مقصد اتے انج جمے رہے جو کوئی جنبش پیدا نہ کر سکیا جیڑی گل کر کے مدینے جو ٹرے آئے نا مثلی لا یبایعو مثلہ میرے جے پاک دامن یزید جے آلودہ دامن دی بیعت نہیں کر سکدا اس نو خنجر دی آخری دھار چل دیا تک نبایا نہیں ڈھا نخ دی کربلا دے وچ نہیں کسی رونیا سنیا نواسے پیغمبر نو سوائے ہک جا دیا
جس وقت شبی پیغمبر اپنا پتر علی اکبر بلایا اسنا ادرکنی یا ابتا بابا میرے سر دے پہنچو اٹھے نواس ہے پیغمبر ٹرین پتر دی طرف پوچھ دے وے دین کتھے لتھا او میرے علی اکبر کتھے جھنے آؤ میرے علی اکبر اپنے پتر دی لاش دے قریب وج کے اگا ود کا اپنا رخسارا جوان پتر دے رخسارے تے رکھیا اور بے بس ہو کے دڈا نکل گئی ہے اور فرمایا علی دنیا بعد کن افا یا بنیا میرے پتر تیرے تو بعد میرے سامنے سے دنیا دو تے خاک گئی قتل اللہ قوم قتلوک او خدا اس قوم نو قتل کرے جن تین قتل کیتا پھر ابن سعد دی طرف خطاب کر کے فرمایا دین یا ابن سعد قد اللہ رحمہ کو خدا تیری نسل نو قتل کرے میرے شبیہ پیغمبر نو خاک اور خونے چنہ لا دیتا ایک دفعہ دکھا دے بھرے ہوئے بیٹھ کیتے سے بیٹھا علی اکبر اور قاسم دی لاش دے درمیان ایک ہاتھ رکھے ہویا قاسم دی لاش دے دوا ہاتھ رکھے ہویا علی اکبر دی لاش دے ترے دفعہ یہ بیان کیتا وا غربتا وا غربتا وا غربتا ہائے نعرے دے وطن تو دوری میرے آقا تو تے مرد ہے تو تے امام ہے تیری ہمت و صبر دوتے تے تعجب نہیں میں قربان علی دی وڈی دھی تو جیڑی کربلا دے وچ مر نہ گئی کئی بہن واسطے اٹھ یا نو بیرا اپنے دروازے تے کٹھے ہوئے ویکھ کے زندہ رہنا کوئی سوکھا کام نہیں زندہ رہ گئی ہے اس واسطے جو بابے دی جھولی دے وچوں سکھ کا آئی آئی پڑھ کا آئی آئی میں کتھوں تک وجنا میں کہ کرنا میں کہ آکھنا زندہ رہ گئی ہے دسویں دے دن بھی زندہ رہ گئی ہے یارویں دی رات بھی جڑی بڑی اوکھی رات اس ہمت اس چھوٹے چھوٹے بچے نو بھی اکٹھا کر لیا سید سجاد دی حفاظت بھی کر لئی سی ننگے سر بکھری ہوئی بیبیاں نو بھی اکٹھا کر لیا نماز تہجد بھی یارویں دی رات ترک نیس کی تھی وت ٹر پی ہے یارویں نو براوا پترا بتریاں دیا لاشا گرب ریت بکھری ہوئی چھوڑ کے آئی ہے مقتل اچ لتھی ہے اٹھ تو میں بیادا لتھی ہے لتھی نہیں جھڑی ہے اے علی اکبر بھی اوکھے نہ لتھے اے عباس بھی اوکھے نہ لتھے او جوان آئے گھوڑے تے چڑھنا لانا جان دے آئے اے مستور ہے کھڑے اٹھ تو جھڑی ہے سید سجاد دی بدل دی حالت نو نٹھا فرمائیں دیئے یا بقیت الماضین او میرے گزشتگان دی نشانی و یا سمال الباقین او میرے رہ بجن والے دا سہارا تو بھی جان پہ دینا فرمائیں دے پھوپی اما میں جان نہ دے ہی تکرہ کے ڈٹھنے نے لوگا میرے بابے دنال کے کیتا میرے بابے دی لاش ہوئی پامال کیتا نا جو سینے دی ہڈیاں پشت دی ہڈیاں دنال لگیے پہ یہاں نیو میرا بچنا کون ہی ساڑا پھر منہ کیتا اس مدینے دی طرف دکھاں دے بھرے ہوئے وین شروع کیتے یا جد لا نانا صلی اللہ علیہ کم علی کو سما پھر اتتا آسمان دے واسی سروات پڑھ دے وہاں حسین ان مل عرا اے پتر تکرم ریت ستا پہ مقدر آزا جس نے آزا ٹکڑے ٹکڑے کر دیتے گئے نہیں مسلوب الامامہ دے بر ردا ردا نانا پتر دے نواز بھی لوگ لٹ کے رہ گئے نہیں یا جد لا نانا مناتوں کا سمایا دیا تے قید ہو گئے نہیں ذریتوں کا مقدلہ اولاد تقتل ہو گئی آخری ویڈ دے کوئی بڑے ہی دکھا نہ بھرے آج نے بھرا دی طرف خطاب کر کے کیتا جس نے مفہوم میں آیا میری اممہ دا جایا اتنی بیڑا تیری ملاقات دیا امید بھگا کے پہ یہ بین دیا تو زخمی ہو گیا بیڑا علاج کرے دیا تو مسافر ہو گیا بیڑا گھر انتظار کرے دیا نہ ہوں تیری صحت دی امید نہ واپسی دی بس بیڑا تو دیا دی آخری سلام نو قبول کر لے وٹر پہ یہ کوفے دا کوفے دی شہزادی جو رہ چکی آئی کوفے وجن دی کے تیاری کی تیز تاریخ والے لکھ دین قد لب ساتھ ارزلہ سے آبہا
ڈاڈا منوٹا پرانا پھٹے ہویا لباس زیب تن کیتا جو کوئی کوفے دی عورت بھی میں نہ سجان سکے جو میں کون ہاں سجانت دلائق تو ویسے ہی نہیں رہی صدمات کی وجہ تو سجانت دلائق تو ویسے رہی ہی نہیں لیکن پھر بھی لباس ایسا پایا جو کوفے دی کوئی عورت میں پہچان نہ سکے لیکن ہویا انج نہیں جس وقت کوفے دے وچ داخل ہوئی ہے ایک مکان دو تے شور دیاں آوازاں بلند ہو یار ایک بی بی آتی ہے جو میں چھت دے اُتے آئی ہاں میں ڈٹھا جو اگلے اٹھ دے اُتے ایک بی بی سوار ہے جس دی جھولی دے وچ کوئی بچی ہے جڑی دشمن دے خوف تو کمدی ہے جٹ جٹ تو بعد پانی منگدی ہے میری نظر اس بی بی دے اُتے جب گئی آخر میں پریشان ہو کے پوچھا بی بی میں حیران کر دیتے ہی جلدی دس جو تم ہے کون تیری تے شکل ربنا ذا ربنا منا انك انت السميع العليم.